ریاستی اداریاں دا کم عوامی خدمت اے تے جدوں ایہہ ادارے انصاف مہیا کرن دے ذمہ دار وی ہون تے معاملے دی اہمیت ہور ودھ جاندی اے۔ نیب دے ادارے دا کم احتساب کرنا تے ملکی دولت لٹن والیاں تے ہتھ پاؤنا اے۔ ہونا تے ایہہ چاہیدا سی کہ ایہہ ادارہ عوامی امیداں تے پورا اتردیاں ہویاں ملکی دولت دا تحفظ کردا، پر نصیب ماڑے نیب نے عوامی خزانے دا تحفظ کی کرنا سی، اوہدے اہلکار تے آپ لٹیریاں دیاں کٹھ پتلیاں بن گئے۔ فراڈیے، چور، ڈکیت تے کرپٹ لوک پاٹے خاں بن کے ایہناں نوں جیویں چاہندے اونج ای نچاؤندے رہندے نیں۔ انعام اکبر دا معاملہ وی ایہو ای اے۔ اک پاٹے خاں نیب دے کجھ اہلکاراں نوں اپنی کٹھ پتلی بنائی پھردا اے۔ ایسے ای پاٹے خاں نے انعام اکبر دی دوران حراست ویڈیو بنائی تے فیر اوہنوں انٹرنیٹ تے وائرل وی کر دتا۔ حیرانی دی گل اے کہ ہالے تیکر چیئرمین نیب جناب جسٹس جاوید اقبال ہوراں نے ایہدا نوٹس نہیں لیا۔ چیئرمین نیب تے چیف جسٹس سپریم کورٹ جناب ثاقب نثار اگے ساڈی اپیل اے کہ اوہ ایس ویڈیو بنن دا نوٹس لین تے ذمہ واراں دا مکو وی ٹھپن۔